گا یہ نہ ہوئے حکومتاں جویں وعدے بھول جاندیاں تسی بھی بھول جاؤ۔ اچھا ایک گل یا ساری دنیا بھول جاندی جے آپ مولوی روزیاں چ بھی نہیں جے بھول دے۔ روزے دارو، اللہ نبی دے پیارو، IMF دے قرض دارو، سچی گل ہے قرض دار آسی، IMF دے قرض دارو، دوچ پانی پان والو، سولنگ دیاں اٹا پوٹ کے کھوتی دی کھرلی بنانے والو، چوری پانی توڑنے والو، کیوں جی اگے مولوی کوئے جنت دے حق دارو ہیں سارا ہیرا پھیری کر کے تے جنت دے حق دار بنائی ہوندے مولوی بیکھو نا لوکاں روز صبح نو روزے دارو، اللہ نبی دے پیارو، جنت دے حق دارو، ساری دا ٹائم ختم ہو گیا ہے۔ مولوی نو پوچھے بندہ ایک کیڑی حدیث چو لفظ لے آندائی؟ نبی پاک نے فرمایا کہ اذان جدو حضرت عبداللہ بن ام مکتوم کہن تے سیری پکانی شروع کر دو، جدو پک جے کھانی شروع کر دو، جدو بلال حبشی اذان کوے تے کھانا پینا بند کر دو، تے پھر سارا دن کچھ نہیں کھانا، تے جدو مغرب دی اذان بلال پھر کوے تے پھر کھانا شروع کر دو۔ ہون پاکستان چ مولوی آندے نے حکومت اسلام نافذ نہیں کر دی، میں نہ مولوی ہو پہلو اپنی مسیطہ ہی اسلام نافذ کر لو۔ ملک تے بڑا وڈا ہے، مولوی حضرات کگو بجاؤندے نے مسیطہ سیرن، اور بولو کگو آئی دا بھی نہیں مینو دسو کہ انگریز دا بجایا سیرن تے کگو سپیکر اے اچھا ہے یا نبی پاک دے دور والی اذان اچھی ہے؟ اچھا بھی ایسا کگو واجدہ ہے یہ نبی پاک دے دور چے گا سی جے کگو بجا کے عید کرنی سی، جے کگو بجا کے روزہ رکھنا سی تے اذان بھی تے متوجہ کرنے واسطے ہی بنائی گئی ہے کہ نماز دا ٹائم ہو گیا آجو، تے جے طریقہ تاڑے والا کگوان والا کگو بولو جے کگوان والا کگو ہی افضل سی تے پھر اس دور چ نہیں سی پتھر کھڑک سکدا، ٹول نہیں واج سکدا، اگ نہیں جلائی جا سکتی۔ صحابہ نے طریقے دسے سونیا نماز واسطے اگ جلائیے، نماز واسطے نوبت بجائیے، نماز واسطے ٹول بجا دیئے، نماز واسطے پتھر کھڑکا دیئے۔ نبی فرمایا سارے دے طریقے چھڑ کے محمد مصطفیٰ دا طریقہ افضل ہے۔ تے آپ نے اذان لوکاں کو کوائی، اچھا بھی روزہ مصطفیٰ دے کہن تے ایسا رکھیا تے کھولیا کگو دے کہن تے ایک کگو نہیں ہے دے وجن چاہن جد مسجد جڑے مولوی مسیطے اور سپیکر سیرن چھڑ دے رہے نا انہوں قیامت نو بڑی اللہ دے دربار چ پینٹی پہنی، اللہ نے کہنا بھی تو میری سونی اذان چھڑ کے تے اے سپیکر دے دوالے ہو گیا سی کنے بندے وعدہ کر دے کسی اذان تے روزہ کھولا کرانگے انشاءاللہ۔ ایس تو وڈے کو لفظ ہے گئے نے اشہد ان محمد رسول اللہ، مؤذن جدو اذان کہہ رہا ہوئے قسمیں جدو لفظ اللہ تو اذان شروع ہوندی اللہ اکبر اللہ اکبر، جدو اذان ہوندی ہے تے پھر مؤذن جدو اذان کوے تے ایلی کھجور منہ چ پائیے تے بے نیاز کوے مینوں وڈا مان کے سارا دن کھادا نہیں ہن میرے نام تے کھول لے آئی تے ہن مانگ کی مانگنا ہے؟ سیرن وجدہ ویکھ کے روزہ کھولو گے نا تانوں شیطان دے پاسے لے جان گے لوگ۔ بولو اب میوزک شیطان والا پاسہ ہے نا تے اذان رحمان والا پاسہ ہے۔ آج کنے میرے نوجوان چاند مکھن ملائیاں آئیاں نے وعدہ کر لو کیسی روزہ اذان تے ہی رکھنا تے اذان تے کھولنا ہے، نہیں دوبارہ انشاءاللہ کہو انشاءاللہ۔